پڑھن والی ہے ثم لا يموت فیہا ولا یحیا جدے اندر انہوں جہنم چ سٹیا جائے گا نہ موت آئے گی تے نہ ہی زندہ رہے گا تڑپتا رہے گا تڑپتا رہے گا عذاب اندر مبتلا رہے گا دنیا سے تو قطع کر کہہ دیتے ہیں کہ مر جائیں گے مر کے بھی چین نہ آیا تو کدھر جائیں گے ویرا جی مر کے بھی چین نہ آیا اللہ جی اسی ڈر گئے اللہ جی اسی بدلن دا ارادہ کر لیا ہے اللہ جی آج عزم کر لیا ہے آج تو بعد گناہ نہیں کرانگے آج تو بعد زنا نہیں کرانگے آج تو بعد ظلم و زیادتی نہیں کرانگے اللہ جی دسو نا ادا خال کیے آؤ قرآن نے پاکے فرمایا قد افلح من تزکا اوئی کامیاب جیڑا اللہ تو ڈر گیا اپنا محاسبہ کر لیا تے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا اپنے آپ نو گناہاں تو اللہ اکبر کتھے نبی دا ایک یار یاد آیا صحابہ کیا ایمان صحابہ دا کیا تقوی ہوئے گا صحابہ دا کیا دل اندر ڈر ہوئے گا صحابہ دے کیا جرت بغادری کیا تقوی صحابہ دا نبی دا ایک خوبدار آیا میرے آقا مدینہ پاکے مسجد نبی چ بیٹھے نے آقا دا ایک خوبدار آیا ہے ماعز بن مالک رضی اللہ تعالیٰ عرضہ کر دیں سونیا اللہ دے نبی جی میں گناہ کر بیٹھا ہاں میں زنا کر بیٹھا ہاں اللہ دے نبی جی منو پاک کر دیو نا اللہ پاک کولو معافیاں لے دیو نا حضرت جی آج تے کوئی قانون نہیں نہ تیرے ملک پاکستان اندر ادھو مصطفیٰ دا قانون چال دا ادھو رب رحمان دا قانون چال دا ادھو قرآن دا قانون چال دا تا ادھو زناکاریاں نہیں سان تا ادھو چوریاں ڈکیتیاں نہیں سان تا ادھو ماما بیکنا دی عزت محفوظ سی حضرت بات بڑی توجہ طلب میں تے کی رواں فلسطین دیا ماوانو تے دے ملک پاکستان اندر ہی لوگا ماوانو کرو کڑ دیتا میں نہ ماوانو رول دیتا میں کی رواں فلسطین دیا بیخنانو تے دے آج بہنا اپنیاں جڑا ملک پاکستان اندر ہی لوگا دیا بیخنا بیٹیاں محفوظ نہیں میں کی رواں ملک پاکستان دے بزرگانو تے لوگا اپنے چٹی داڑی والیاں رول دیتا ہے جدے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں جڑا چٹے والا والے بابے دا خیال کردہ ہے وہ تے میں محمد دا خیال کردہ ہے ایک اور صحیح روایت اندر میں پڑھے آئے مصطفیٰ علیہ السلام نے فرمایا لوگوں جڑا گھر وچ چٹے والا والے بابے دا خیال کردہ ہے وہ تے اللہ پاک دا خیال کردہ ہے وہ تے اللہ پاک کلوں ڈردہ ہے وہ تے اللہ پاک دا دب کردہ ہے خیر بات دور نہ چلی جائے میں جڑی بات عرض کر رہی ہوں مصطفیٰ علیہ السلام کو لایا میرے آقا خاموش نے چلو ٹھیک جائے گا تے میرا اللہ معاف کر دے گا نبی دا یار تھوڑی دیر بیٹھے آؤ اٹھ کے چلا گیا ہے دوبارہ پھر نبی پاک کو لا گیا عرضہ کر دے سونیا گناہ ہو گیا ہے اللہ پاک کو معافیاں لے دیو منو پاک کر دیو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم خاموش نے چل آیا ہے تے چلا جائے گا تے اللہ معاف کر دے گا اے نبی دا یار دوسری بار آیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم کول دیکھو نہ تے کوئی جناب پرچے دی لوڑ پئی ہے نہ ریٹ دائر کروان دی لوڑ پئی ہے نہ چاپے مروان دی لوڑ پئی ہے نہ گواہ اپنے پینے نہ جج کرنا پہ آئے نہ وکیل کرنا پہ آئے حضرت جی مجرم آپ ہی چل کے عدالت مصطفیٰ میں چاہ گیا ہے ڈری جا رہے آئے اترو بخائی جا رہے آئے تیسری بار پھر آیا نا عرضہ کرتا
خط بن کے میرے آقا جی مینوں پاک کر دیو نا اس ناپاک زندگی نالوں پیار مک گیا ہے او نوجوانا شہابی کولو ایک گناہ ہویا ہے ایک گناہ تے زندگی نالوں پیار ہی مک گیا ہے اللہ دے نبی جی نہ نیند ہوندی ہے نہ کچھ کھان پین تے دل کردا ہے ایک گناہ ہویا ہے نیندراں اڈ گئیاں نے زندگی نالوں پیار ہی مک گیا ہے اوے ویرا اوے نوجوانا اپنے گرے پان چ نظراں پاگا زمین تے آسمان دا درمیانی خلا گناہ کر کر کے بھر دیتا ہی پھر بھی کدی رب کولوں ڈر نہیں آیا پھر بھی کدی رب سامنے نہیں جھکیا پھر بھی کدی مرنا یاد نہیں آیا پھر بھی کدی قبر یاد نہیں آئی پھر بھی کدی حشر یاد نہیں آیا پھر بھی کدی او پل صراط یاد نہیں آیا جڑا وال تو بریک ہوئے گا تلوار دی تار نالوں تیز ہوئے گا چیر کر کے جہنم دا بالر بنا دیتا جائے گا فاسق تے فاجر نو اے ویرا کدوں بدلے گا کدوں اپنی اصلاح کرے گا تے میرے آقا فرماندے نے شغابیو مائز نو لے جاؤ جا کے رجم کر دیو نا شغابی لے گئے تے رجم کر دیتا شغابی دی شخابت ہوئی ہے تے میرے آقا پاک نے ہلکا جے تبسم فرمایا اکھاں جو آنسو آگے تے نبی دے شغابہ پوچھ دے نے اللہ دے نبی جی اے تبسم کیوں تے آنسو کیوں نے فرمایا شغابیو جنہیں جنتی ویکھنا ہے مائز نو ویکھ لو دنیا تو جا رہے آئے تے جنت دا سرٹیفکیٹ لے کے جا رہے آئے تمہیں دنیا تو جانا ہے یار اے کوئی زندگی تے نہیں نا تو 50 سال مومن رویں مسلمان بھی رویں کلمہ بھی پڑھیں لیبل بھی اسلام دا لیبل بھی مومن دا مسلمانی دا مرن لگیں تے فرشتہ آ کے دور ہی کھڑو جے کہ تیرے چو بڑی بدبو آ رہی ہے سمیل آ رہی ہے ایڈا گناہ گار ہے اپنی روح آپ ہی کٹ کے میرے والا سوٹ دے میں تیری روح نہیں کٹ سکتا کی فائدہ تیری 50 سالہ اسلام دے اندر زندگی گزارن دا جدو موت ہی تیری ضلالت والی آ رہی ہے نانا ویرا زندگی جدی گزار کے جانا ادھروں ملک الموت آ جائے ادھروں ملک الموت آئے ادھروں آسمان تو آواز آ جائے فرمایا یا ایتها النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اے بندیا آ جا راضی ہو کے آ جا میں اللہ تیرے راضیاں میں اللہ نے تیرے واسطے جنتاں دے دروازے کھول دیتے نے اینج دی زندگی گزار لو آخری بات کریے تے گل مکائی